السلام علیکم پنجابیو، اج تہاڈے نال دو چار گلاں باتاں سانجھیاں کرنیاں۔ سب توں پہلی گل تہاڈے نال میں ایہہ سانجھی کرنی اے، 21 فروری ماں بولی دیہاڑ آ رہیا۔ پوری دنیا تے عالمی پدھر تے ایہہ دن منایا جاندا، ماں بولیاں نوں سمرپت کیتا جاندا، جنیاں دنیا تے ماں بولیاں بولیاں جاندیاں۔ اور اس توں بعد دوجی گل تہاڈے نال میں ایہہ سانجھی کروں گا کہ ساڈے کجھ بھرا لہندے پنجاب توں جیہڑے دلی نپن چلے سیگے، مودی نوں مارن چلے سیگے، سو اوہ بلی پاپ ہونوں بچ گیا اوہناں توں، مودی وی بچ گیا، لال قلعہ وی بچ گیا۔ سو پہلی گل آپاں تہاڈے نال ایہہ سانجھی کردے ہاں کہ 21 فروری ماں بولی دیوس آ رہیا۔ لاہور دے وچ چیرنگ کراس لاہور ایہہ دن منایا جاؤگا۔ اوتھے میلہ لگوگا، جلوس کہہ سکدے ہو، ریلی کہہ سکدے ہو یا اک پنجابی پیاریاں دا اکٹھ کہہ سکدے ہو، جتھے عارف لوہار، سائیں ظہور فضل جٹ، ہور وی جیہڑے پنجابی فوک سنگر آ اوتھے پجن گے۔ میری تہاڈے ساریاں اگے وی ریکویسٹ اے، بینتی اے کہ بھائی بن کے تسی سارے اوتھے پجو۔ نال دی نال میں تہانوں گل کرنی چاہنا کہ باقی جیہڑے ڈسٹرکٹ آ پنجاب دے، ساڈے جھنگ آ بہت تگڑا، اوتھے وی پربندھ کیتا گیا ریلی دا۔ ایداں ای گجرات دے وچ آ، پنڈی دے وچ ابو الحسنین وانا ہوری اوہ کر رہے آ، ہور وی تھاواں تے باقی ڈسٹرکٹاں دے وچ، لائلپور دے وچ آ، سیالکوٹ دے وچ آ۔ سو جتھے جتھے سارے پنجابی پیارے رہندے ہو، آپو اپنے شہراں وچ پجو تے لاہوریاں اگے میری ریکویسٹ اے کہ بھائی جی تسی وی اوتھے پجو۔ تے دوجی گل میں ایہہ کرنی چاہنا کہ 21 فروری ماں بولی دیوس آ رہیا، 72 سال ہو گئے ساڈی زبان تے پابندی لائی ہوئی اے سرکار نے۔ سو جیہڑے گانے تسی کر رہے سی، جیہڑے میرے بھرا کر رہے سی، انڈیا کسان دے حق دے وچ گانے کر رہے سی، چڑھدے پنجاب دے کساناں دے حق وچ گانے کر رہے سی، مودی نوں مار رہے سی، سامان وادھو سی، ڈنڈے وادھو سی، توپاں وادھو سی، کوپاں وادھو سی، اوہ ساریاں ڈنڈے کوپاں لے کے آ جاؤ، آپاں لاہور چلیے، آ جاؤ آپاں لاہور نپیے، آ جاؤ آپاں دلی نپن دی بجائے لاہور دا چیرنگ کراس نپیے۔ اوتھوں عمران خان کول اپنی زبان منگیے، اپنا حق منگیے، ساڈی زبان ساڈے بچیاں نوں پڑھائی جاوے۔ سو میری ریکویسٹ آ تہاڈے ساریاں اگے، جنے میرے بھرا سوشل میڈیا تے ات پا رہے سیگے، اسیں دلی نپنی آ، مودی مارنا اے، اوہناں ساریاں اگے ریکویسٹ آ، کوئی گانا نہیں آیا، کوئی تہاڈی پوسٹ نہیں آئی، کوئی تہاڈی کوئی چیز نہیں آئی۔ جدوں اپنی دی گل آئی آ، پاکستان دے ساڈے لہندے پنجاب دے جیہڑے کسان اتحاد مزدور پارٹی دا چیئرمین آ، اوہ گرفتار آ، اوہدے تے کسے نے گانا نہیں کیتا، اوہدے تے کسے نے پوسٹ نہیں پائی۔ صرف اودھروں لائک ویو دے چکراں وچ تسی بہت کجھ کھٹ لیا۔ پر ہن آ جاؤ اپنے لئی وی لڑیے۔